جنا ماتم کرنا اے جدا بینی آیا آئے لاش بناتے ہیں یک موت بشنا ترے حسین دا علی اکبر جتنا سونا بوں کھل تھا سیادہ بابا میں لہن پیا غریب تلیاں تے کوٹھا کربلا دے میدان چے شامیاں تو پوچھ دا ودا کتھے مدد اکبر ڈٹھا کوئی سجے ٹور ویندا ہے کوئی کھبے ٹور ویندا ہے اکبر دی لاش ودا گلیندا جو سامنے اکبر دا گھوڑا ہے عقاب علی اکبر دا گھوڑا دے نہ عقاب جڈا سامنے آئے سیدہ دے گھوڑا میں کو جلدی گھن جول میری اکبر تو بغیر نبھدی نہیں گھوڑا دے مولا میں کو یقین نہیں جدا اکبر لاسی تے کو 9 لاکھ پرچے سی جڑے ویلے دا اکبر لتھا میں دے د پیا تے کو کہ نہیں پرچایا آ میں حیوان میں تے کو پرچے نہ سیادہ دے گھوڑا پرچاوایا تے وت گردن جھکا گھوڑے گردن جھکائیے اکبر دے بابے گھوڑے گلچ بھائی پائیں کوئی جو خیال ہے تے رو رو کے کیا دا سید رومے تے رو رو کے ودا دا ایک سن ضعیفی دوجا ملک پر آئے تریجا آس رہا بھر گیا Yeah.
آباد رو حسین دی اماں تہاڈا سارا پرسا قبول کرے روند کھنال دعا چ منگو میڈا اللہ او جا دکھا جتھا بھرا کسداری ہے تے بھین دے دی رہی کربلا تے شام دا زوار بنا اللہ بھاویں بارواں آوے وچھوڑے دی ملکہ بھرا دا پلو بدھے جڑی سکھ دی ودی ہے جڑی اجاں تے رو کے آ دیو ہن تا والا میں ہا تڑے پیراں دا نشان مٹ دے وے وس دے رہو آباد رہو اکاں پہنچ کے اچھی سلوات پڑھو آواز بلند